اجازت ہے جی صدات ممنین حاضری پاک شروع کیتی جاوے کتنا کس ہوئے اجازت ہے جی اعوذ باللہ بسم الله الرحمن الرحيم بلند صلوات اللهم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين جب دیا مہرا لگ گیا نی آئے صدقے جاما جی ہاتھ کھڑا کرو بولو حیدری اے بے شک تسی چپ کیتے آو پہلا میرے تے ناراض نہ ہوئے مت سمجھو ذاکر خورے ساڈے نال لگ گیا کیوں چپ دیاں موراں لگ گئی قبلہ تواڈی زندگی ہو جی مالک تانوں سلامت رکھے بندہ تواڈے چ نہیں اے کوئی اور بندہ جی دی میں گل کیتی ہے جی بڑے پرسکون ماحول چ 20 منٹ میرا ٹائم ہے تے بھائیوں نوں شاہ صاحب نوں ممبر دیواں میرے دو سردار بھرا سید زاکی تشریف فرمانے بھائی ارسلان تشریف فرمانے پاک ملک انہوں سلامت رکھے جی کیڑے ویلے دی گل کہہ آکھے کیوں چپ دیاں مہراں بدروگ صدات مومنین تشریف فرماؤ کوفے دا بازار ہے ایک دکاندار ہے جن دا نام حضرت امی سمیت تیمار ہے علی والا بولتی جی دوجے بندے نال گل ہی نہیں نہ او بندہ مینوں داد دے جی کوفے دا بازار ہے ایک دکاندار ہے جس دا نام امی سمیت تیمار ہے ایڈا حبدار ہے ایڈا پرستار ہے جو خود علی مولا نوں امی سمیت دے نال پیار ہے امیر المومنین چلدے چلدے جناب امی سمیت تیمار دی دکان تے آئے علی امیر المومنین فرمائے امی سمیت تیریاں کھجوراں میں علی نہ ویچاں انج ہاتھ بن کے سرکار امی سمند نہیں حال تسی بادشاہ ہو میں تہاڈا نوکر ہاں میری کھجوراں تسی کیوں امیر المومنین فرمائے دے چک مقصد ہے ایک مومنہ مائی دی شادی اتفاقن ایک منافق نال ہو گئی ہے جدن مومنہ مائی علی علی کرے منافق نو چنگی نہ لگے آندا تیرے پیر علی نو کسے دن پیر علی نو ادما لینا ہے توجہ صدات مومنین بندہ گھر چ باہر آیا ہے چلدا چلدا اوتھے آیا جتھے جناب امی سمند دی دکان ہے ویکھیا جناب امی سمجھ دی دکان تے علی مولا کھجوراں ویچ رہے ہیں بندہ جلدی نال واپس آیا ہے اپنی زوجہ نو آندا اج تیرا پیر علی میرے قابو آ گیا زوجہ دی کیویں آندا میں کھوٹے سکے لے کے جانا تیرے پیر علی نو دال لینا اے دی زوجہ ویکھ کے آندی مرنی پیو دے بچے منتی اج پتہ لگا تیرا تے پیو ہی کوئی نہیں پتہ نہیں تھانوں کیویں بلانا چاچا دی زندگی ہوئے تڑے ہائے داری حال مالک تانوں رنگ لایا جی آباد شاد رہو نسیم بھائی مالک سید آدھے دی زندگی دراز فرما نقوی برادران دے عزت رزق بخت چیز آفا جی توجہ میرے پاس سے آنا کیویں یہ زوجہ ویکھ کے نبی پاک دا فرمان نہیں سنیا جڑا علی نال بغض رکھدا ہوے حلالی نہیں ہوندا آنے تیرے پیر علی نو دالنے بندہ کھوٹے سکے جا کے ٹریا چلا چلا امیر المومنین دے کول آیا آندا یا علی کھجوراں چاہیدیاں نے لجپال فرمایا ہاں ہاں میں بھی تیرے واسطے کھڑا ربائی سارے نو یاد ہے جی کیوں چپ دیاں مہراں بھائی جان کیوں چپ دیاں مہراں توجہ صدات المومنین امیر المومنین فرمایا تیرے واسطے کھڑا آندا یا علی کھجوراں لجپال فرمایا لے اس کھجوراں دی جھولی بھر لئی توجہ ہے کھجوراں دی جھولی بھر لئی کھوٹے سکے رکھ کے نہیں آلی کھجوراں دے پیسے امیر المومنین فرمایا کھجوراں اتنیاں لئی جتنیاں میسم ایو جے پیسے اندے دین جائے وے کہنا ہاں ہاں آلی روز میسم نو ایو جے پیسے دینا انیاں کھجوراں لے کے جانا امیر المومنین دے چہرے تے جلال آئے علی فرمایا مینوں پہچان او میسم آئی تے اج علی آ ہائے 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 جی والی والے سید تہاڈی زندگی ہو جی حیدری مالک تو سلامت رکھے جی بادشاہ رہو
مينو پچان اگے می سمجھ تے اج کھجوراں دی جھولی بھر لئی اندے یالی میں چلنا امیر المومنین فرمایا جا جے اگر تینو کھجوراں جان دیندیاں نے تے کھجوراں دی جھولی وئی کیوں چپ دیاں مہراں اے میں بیان کرنا صدا تے مومنین کھجوراں دی جھولی بھر لئی علی مولا دے نوکر نو ہاتھی لا الہ کہ نہ تواڈے پیر علی نو دال آیا اے روز رولا پایا جے ساڈا پیر علی زمیناں نال آسماناں دے رستے بہتر جاندا اے علی تے پتہ نہیں لگا پیسے کھوٹے آنیاں سیان تواڈے پیر نے پتہ نہیں لگا تسی روز دعوے کردے ہو توجہ صدات ممنین کھجوراں دی جھولی بھری ہوئی ہے علی مولا دے نوکر نو اندے تواڈے پیر علی نو دال آیا ہے کھجوراں دی جھولی وچ میٹنگ کیتی اک وڈی کھجور بول کے آندی ہے علی دا دشمن اج بچ کے نہ جاوے ہائے ہائے دیو ولی والے ہات کڑا کر بولو بولو ہائے داری صدقے جاواں جیو ولی والے کیوں چپ دیاں مہراں ان گل نو یاد رکھنا توجہ صدا تے ممنین وڈی کھجور بول کے اندی علی دا دشمن نہ جاوے اس او کھجور چائی بڑی سونی کھجور ہے منہ دے وچ رکھی گلا بند ہو گیا اتلا سا اتے تھلے والا لوگاں نو اشارے کر کے مینوں پانی پلاؤ مینوں پانی پلاؤ مینوں پانی پلاؤ پورا بازار پھردا ہے کسے پانی نہیں دتا کیوں چپ دیاں مہراں توجہ صدا تے ممنین چلنا چلنا اپنے گھر چاہے اندے گھر چ پانی پینا ایک ہاتھ جھولی نو دوجا اشارہ کردا نا مینوں کوئی پانی پلاؤ بول تے سنگنا نہیں چلنا چلنا دروازے تے آئے جدن گھر چوں نکلی آئی زوجا کہ تو خیری نہیں آونا میرے پیر نو ازمان چلنا تو خیری نہیں آونا توجہ صدا تے ممنین چلنا چلنا پانی منگدا منگدا اپنے دروازے تے آئے دروازے تے دستک دتی زوجا سامنے آئی اشارہ کر کے مینوں پانی پلا مینوں پانی پلا مینوں پانی پلا اس دی روجا اپنے شور دے پاسے ویکھ کے نہیں ویکھ کیوں چپ دیا مہرا لگ گئی علی آہا جیو سید تواڈی دنیا ہچاؤ ہے داری آلے وے پیا کر دیں عجب بولو اشارے پیا کر دیں عجب اشارے عزمش علی دی کرن گئے وے بد بختاں دا سردار سارے بولو بد بختاں دا اے دی لو جاوے کیا دی وے جیڑا عرش تے فرش دے راز ڈسے وے اوندا توں کیتا انکار وے جیڑا منکر پیر علی دا ہے او لعنت دا حق دار ہاتھ کھڑا کر بولو حیدری مولا تونوں سلامت رکھے جی آباد و شاد رہو میرا پاک مالک وسیم بھائی دی توفیقات وچ اضافہ فرماوے راضی ہو مالک تونوں سلامت رکھے بلند تر صلوات اللہم صلی اللہ پانی پاوے اپنے اپنے مرحومین دی بخشش واسطے بھی مل کے صلوات دی آباد و شاد رہو وقت بھی بالکل مختصر ہے تقریباً 11 منٹ میرا ٹائم رہ گیا تو میں نے ایسے 11 منٹ مصحف دی ایک 70 پڑھ دیواں جتنے صدات و ممنین تشریف لائے آئے ہو میں جس وقت میں بیٹھے ہاں حالی تک کسی بندے اس مضمون نو نہیں پڑھیا تے بیٹھے ہیں اجازت ہوئے تو جملہ پڑھیے جی ایک مصحف دا جڑے بندے رون دی نیت تے ٹرائے ہو مجلس امام حسین فقط رون واسطے تو جو ہے نعرے لانے سارا کچھ عبادت ہے لیکن اتنی دیر تک پاک سیدہ اور پاک سیدہ دیاں دھیاں راضی نہیں ہونی ہے جتنا چیر مصحف دی کوئی سطر نہ پڑھی جاوے تو جتنے جتنے قدمہ تو ٹر آئے ہو جنہ دیاں 4 سال دیاں دھیاں یا بہنیں خصوصاً او تو جو کر آئے سجاد برا کیا پڑھے ہے سجاد برا شمر کلو وے میں بجاوا میرے درد کرے دن درد کرے دن پیرے مرحبا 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 ٹھہر بھائی ٹھہر صدقے جاواں کیا صدر پڑھیے سجاد بھیرا میں تھک پئیاں
نروار نو کتنی دیرے پوچھ شمر کڑوں میں بہ جاواں میرے درد کریں دن ماتمی ہزاروں ادرات دا ویلے شدید دیکھ سپائیے جڑا سراں تو سانگا نو لہا کے ماتمی ہزار سراں نو چاہ کے صندوقاں چ بند کر کے اتے تلوار دا پارا دیندا اے ماتمی اداداروں ایک رات ایسی آئیے یہ آندا میں ڈٹھا کہ یہ ستر قدم تے کوئی چون سالاں دی معصوم ہے ہاتھ بلند کر کے رات دے اندھیرے وچ دعا منگیاں دی میرے اللہ سارے جو سمجھے نے لائن وی سمجھاوے حارث بن مقیدہ آندا ہے میں ایک گل سنی ہے میں کرسی دے نال سر لائے تلوار زمین تے رکھ چھوڑی ہے بظاہر میں سم گیا بچی کر دی کیا ہے آندا میں کرسی دے نال سر لا کے سم گیا آندا تھوڑی جی دیر دے بعد شومی ہے قسمت میری اکھ کھل گئی تے ارکاں دے بھار ٹردی میرے کول آ کے ہتھ بن کے آندی ہے مارے نہیں میں تے ہتھ نہیں لایا مرحبا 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 جڑے مہتم دی نیت ٹر آئے ہو صدقے جاواں نکے نکے ہتھ بن کے آندی ہے مارے نہیں میں تے ہتھ نہیں لایا ہر سندا میں پوچھے کینوں ملنا چاہنی ہے آندی اس صندوق وچ میرے بابے دا سر بندے ہر سندا او سامنے سپاہی کولوں میں چابی گھننا نہ صندوق کھولنا تیرا بابا تینوں ملوانا ہر سندا میرے سامنے نکے نکے ہتھ بن کے آندی ہے اگر تیرا دل ملاون تے کر پیا ہے تو کنڈ کر میرا پیو کوئی جندریاں دا محتاج ہے میں حکم دیواں تالا کھل جاوے بسم اللہ کراں جڑے ماتمی ادار ٹرایو صدا تزام دور وہتا ہے پاک سیدہ معصومہ دی شہادت دیاں ایک ماتمی ادار سنانا چاہنا حضرات دا ویلے بیمار امام فرمیندن زندان او ہائی جیندی چھاتی کوئی نہیں میں ڈٹھا کہ یہ چون سالاں دی معصومہ بہن ریت تے ہتھ پھیریا ہے حضرات دا ویلے بیمار امام فرمیندن معصومہ سکینہ رو کے اندی جی ویشا لوسی مدینہ سکینہ ریت چو کیا لبدی پئی ہے رو کے اندی سجاد کوئی پتھر مل جاوے ہاں میں سر تھلے رکھ کے سمجھاواں ہاں نہ اکبر لبدا ہے نہ بابا لبدا ہے میں مٹیاں تے سم سم کے تھک پئی ہاں حضرات دا ویلے بیمار امام بائیں ودا کے اندن معصومہ آ نہ میرے سینے تے سمجھا نکے نکے ہتھ بن کے آدھی سجاد مدینہ تو لے کے کربلا تائیں کربلا تو لے کے شام تائیں شام دے اس زندان تائیں ہر بی بی تیرے کولوں کچھ نہ کچھ منگیا میں کچھ منگیا ہے سید آندا نہیں رو کے آدھی اج منگا تے دیسیں ہاں بھین منگ نکے نکے ہتھ بن کے آدھی سجاد میں پیو تو ڈاڈی ادھر چاں اج توں پیو بن میں تیری دھی بننی ہاں توں مینوں دھی کر کے بلا میں تینوں بابا کر کے ملا وے میری ادھر لہ جاوے اور جڑے بزرگ صدا تمنی جنہاں دیاں چار سال دیاں دھیاں یا بہنیں ہیں حضرات دا ویلے ماتمی ہزاراں جدن معصومہ نے گل کیتی ہے سجاد تو پیو بن میں دھی بننی ہاں تو مینوں دھی کر کے بلا میں تینوں بابا کر کے ملا میری ادھر لہ جاوے عزت والے حضرات دا ویلے بیمار دوویں بھائی ودا کے اندر آویا میری اجڑی دھی سکینہ سمجھ کے گل نہ لا کے آندی بابا تیرا قاتل دور لے گیا ہے رو کے آندی بابا تیرا قاتل مریندا رہی ہے او ماتمی اداداراں رو کے آندی سجا جدا میں بابے دے سینے تے سمدی آئی میرا بابا مینوں سونیاں کہانیاں سنیندا تو وی کہانی سناوے میں سمجھاوا تارے جوانوں بیمار امام نے بہن سینے دے نال لایا ہے اچھا رو کے اندر سکینہ ایک بار چھائی جن دی اٹھارہ بھیرا ہے نا رو کے اندر ٹھیک ہے سجاد اٹھ بھیرا لے کے وطن تو ٹر رہے ٹھیک ہے سجاد ایک بھیرا ہو دا پوری کائنات تو باری آئی بھیرا دی گو چڑھ کے اندر یہ میں نو میریا کہانیاں نہ سنا وے اے میرے بابے غریب دا کسی وے بھین مروے سیا مرحبا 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 عزت والے جوانو یدی سپاہی بھیجے حضرات دے ویلے آندا جاؤ قیدی نو گھن آؤ اللہ پاک درجات بلند کرے پیر سید ریاض حسین شاہ موچھالے دے پیر سید صابر حسین شاہ صاحب دے سلطان ذاکر گزر چکے انہیں روایت پڑی ماتمی اداروں یدید سپاہی نو بھیج کے اندر جا قیدی نو گھننا حضرات دا ویلے آ کے کڑیاں ہلائیاں سید اٹھی بیٹھا ہے یدید دا سپاہی اندر جلدی کر سجاد یدید دربار چ بلائی ماتمی اداروں بیمار امام ٹر پین آ کے اندر کیوں بلائی یدید ویکھ کے اندر سجاد کون ہے جڑی حضرات دے ویلے روندی ہے
سيد آندا ہو ظالما کوئی ہک روندی اے آندا نہیں اے جڑی بابا بابا کر کے اد رات دے ویلے روندی اے کیا لگدی اے سید آندا میری چھوٹی بہن اے ظالم ویکھ کے آندا سجاد جا بہن نو چاہو جڑا زندان تے کو دسدا پیا اے نا شام دے باہروں ہائے میں صدقے تھی پواں آندا جا بہن نو اتھا قیدی بنا سید آندا اے اگر میری بہن نو میرے بابے دا سر مل جاوے وط نہ ہو سی نا جڑے ماتم دی نیت ٹرایو وط نہ ہو سی نا نہ رو سی ظالم سپاہی نو بھیج کے اندا جاؤ سجاد نو اس تے پیو دا سر دیو ماتمی اداروں کڑیاں والے ہتھاں تے سید نے تشت چایا تشت سر اتے رومال بیمار امام چلدے چلدے زندان چائن معصوماں اٹھی جاگ بابا ملن آئی جڑے بندے ماتم دی نیت ٹرایو اٹھی جاگ بابا ملن آئی رو کے آندی سجاد میں کھانا تا نہیں منگیا سید آندا نہیں آ نہ رومال ہٹا معصوما نے رومال ہٹایا تھلیوں پیو دا سر نظر آئے رو کے آندی رک جا میں زمین تے سمدیاں اج اوکھا ویلے پیو دے کرن لہندیاں معصوما زمین تے لیٹ گئی ہے بیمار امام نے پیو دا سر چایا بہن دے سینے تے رکھیا ہے معصوما رو کے آندی بابا آنکھ کھول دی بڑھڑی ہو گئی او ماتمی اداداروں سید دے پاسے معصوما نے دتا ہے تریجا وین کر کے آندی بابا آنکھ کھول میری ہڈیاں پانی ہو گئی ہے رو کے آندی بابا ایک واری غور دے نال ویکھ بابا آنکھ تے کھول او عزت والے جوانو معصوما رو رو کے آندی رخ سار گواہ ان دی تیڑی دے او جڑے ظالم ظلم مرحبا کرنا ماتم یار ادھر چلے جوان رو رو کے آندے رخ سار گواہ ان دی تیڑی دے او جڑے شامیاں ظلم کمائے پہلے دور لائے مرحبا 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 وین ودین یکدم علی حسین فرمایا سجاد بابے دا سر جا بین مر گیا ماتمی ہزاروں سید بین دا جنازہ چاہے شامی پوچھدن کون ہے کیا چاہیے نے سید آندا اے مکوں لوگو سجاد دی میں موئی ہوئی ماتم سونا لگتا ہے یار جنہوں نے چار سال دیا دیا یا بہنے نا چاہیے دا جی کران جی کران جی کران بسم اللہ کران سے رو رو کے اندے میں کون لوگو سجادہ دی میں موئی ہوئی بہن چاہیے دا شامی حسن کرن سجاد اے کوئی میت نہیں اے تے کوئی گتری ہے جڑے بندے ماتم کرنے وے کیا میرے پاسے سید رو رو کے اندے اے گتری نہیں او جنازہ اے میں دے نا اللہ لعنت اللہ علیہ وسلم